اج میرا کوئی بابا نہیں، اج کدے میرا باپ زندہ آندا لوگ یتیم سمجھ کے نہ مار دے، اج کدے میری بھی ماں زندہ آندی انج کلیاں بے بے نہ روندا، پر میں کی کراں اج میرا باپ بھی کوئی نہیں، اج میری ماں بھی کوئی نہیں، تے موہیاں ماں والے رو رو آپے چپے کر جاندے، اج کدے اوندا بھی باپ زندہ ہوندا لوکیاں نو یتیم سمجھ کے نہ مار دے، اج دی ماں زندہ ہوندی انج نکراں چ کلیاں بہ کے نہ روندا، چاچے دا خون کھولیا جا کے ابو جان دے سر تے کمان ماری۔ عید دن گزرے سارا زمانہ نویں کپڑے پا کے تے خوشیاں پہ مناندا تے جنہ دیا ماما ٹون گئی وہ عیدی نماز پڑھ کے قبرستان جا کے تے ماما دیا قبران تے بیٹھ کے پہ رون دے سا ماں تے باپ دی قدر کچھ نہیں آتے او کسی چٹی داڑی والے بابے کو لو پوچھ جدی امی تے ابو ٹور گئے اور رات نو سرانے چا سر دے کے روندے نے کوئی یونج بلاوے جی میں امی بلا دی سی، کوئی یونج پیار کرے جی میں ابو گوندی چ لٹا کے پیار کر دیا سی۔ میری ملت نوجوانوں آؤ میں تو ہنو کملی والے کو پوچھ کے دیواں ماں تے باپ دی شان کیے 6 سال دی میرے نبی دی عمر تے ایک دن حضور بارو گھر آئے تے ماں نظری نہ آوے، سید عالم کدے ایک کمرے چ کدے دوسرے کدے تیسرے کمرے چ گئے کہ ماں کتھے گئی، ماں نظری نہ آوے، رو کے آسمان وال ویکھیا تے عرض کی تھی میرے ابو تے دنیا تو ٹر گئے تے میری امی کتھے گئی۔ اللہ نے یار دے دل انور چ الہام فرمایا کہ سونے ماں کمرے چ بیٹھ کے پہ روندی ہے، حضور دوڑ کے کمرے چ گئے تے ویکھیا اندھیرے وچ ماں نکرے بہ کے گوڈیاں تے سر رکھ کے پہ روے۔ اج 6 سال دی عمر میرے نبی دی تے ماں دے گلے جا کے باواں پا کے نا اپنے لب ماں دے متھے تے رکھے تے متھا چوم کے ماں دا کیا امی میں تے سارے جگ دیاں روندیاں ماما چپ کرانا آیا تے تم میری ماں ہو کے کیوں رو رہے امی کیوں رو رہے ہو؟ سیدہ آمینہ نے پکڑ کے سینے لایا تے آکھیا سونے میں نے کوئی غم نہیں، میں نے کوئی تکلیف تے دکھ نہیں، امی روئے کیوں ہو؟ امی کیوں رو رہے ہو؟ میرے دادا جی نے میرے چاچا جی نے کچھ آکھیا میں کچھ آکھیا امی کیوں رو رہے ہو؟ نوجوانوں سیدہ آمینہ نے پکڑ کے سینے دے نام لگایا ہو تے لبا تے لب رکھ کے فرمان لگیا کملی والے انہوں کوئی غم نہیں، امی روندے کیوں؟ سیدہ آمینہ فرمان لگیا میں سونے آج میں عبداللہ دی یاد آئی، آج تیرے باپ عبداللہ دی یاد آئیاں ٹر گئے نے، اے دلدار دلا دے بدنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے ایک کنڈ دیتی جدی آراؤ۔ سیدہ آمینہ فرمان لگیا سونے آؤ آج میرا دل کردہ میں عبداللہ دی قبر دے دنوں مدینے لے جاؤں، قبر دے کھڑیاں کر گیا کھا میں عبداللہ میں نو کلیاں چھڑ کے آگیا سے بیخ اللہ نے میں نو کلیاں نہیں رہنا دیتا، میں تیرے ایک گلشن چکتا سونا پھل محمد لے کے آئی آؤ۔ نوجوانوں نبی کریم اپنی ماں دی گودی جو نکلیں آکے اپنے دادا دی گودی جو بیٹھ گئے، عرض کی تھی دادا جی میں کدے کچھ منگیا آتے نہیں، دادے نے سینے لگا کے آکھیا سونے کدے منگ کے بیخت صحیح میں ساری کائنات تیری ظلف دے کنڈا دوبار دے نبی کریم نے دادا جی دے گلے چباواں پا لئی آکھیا دادا جی میری امی روندی ہے، اجازت ہوئے امی نال نان کیوں ہویا ماں؟ نبی کریم دا دادا جی نے اسے بازے قافلے دا انتظام کیتا، آج نبی کریم پہلی بار اپنے والد گرامی دی قبر دے جا رہے، اپنے نان کے مدینہ طیبہ جا رہے، ام ایمن حبشن عورت جدا نام برکت بی بی ہے، آج جن دنیا ام ایمن آخری ہے،
دادا جی نے امی ایمن خدمت لی نال بھیجیا نبی کریم اپنی امی دے نال مدینہ طیبہ آیا اپنے والد گرامی دی قبر دے حاضری دی تھی 1.5 مہینہ نبی کریم اپنی ماں دے نال بچپن مدینہ طیبہ آ رہے نوجوانوں 1.5 مہینے دے بعد جدوں قافلہ مکے ول جا رہا رات ایک پہاڑی آئی جدا نام مقام ابوا ہے اس پہاڑی تے آ کے سیدہ آمنہ نو بخار ہو گیا اس شدت نال بخار آیا خشید دورے آ رہے سیدہ آمنہ نبی کریم دی گودی چ بے ہوش نے سرکار دے اتھرو ماں دے چہرے تے ڈگ دینے نالے زلفاں چ ہاتھ پھیر دینے نالے نبی کریم رو کے کہندے نے اماں اکھاں کھول تیرا محمد پیا روندا آئی نوجوانوں میرے نبی اس درد دے نال روئے اچانک سیدہ آمنہ دی آنکھ کھل گئی امام جلال الدین سیوطی فرما دینے سیدہ آمنہ دے آخری بیلا آ گیا ادھر موت دے فرشتے بھی آ گئے چاندی بری نبی دی ماں نے سینے دے نال لایا فرما دیا میں سونے آجا چاندی بری ماں دے سینے لگ جاؤ تینو حلیمہ بھی لوریاں دیتیاں نے تینو شیمہ بھی لوریاں دیتیاں نے آجا چاندی بری ماں کو لوری لے لے نبی کریم ماں دی گودی میں چلے دے گئے آخری بیلا آیا آخری ہچکیاں آیا سیدہ آمنہ سینے لا کے روئی جا رہی رضوی صاحب کدے متھا چم دیان کدے لب چم دیان کدے رخسار چم دیان آخری ہچکی آئی نبی دی ماں نے سونے نو چکے امی ایمن دی گود چ رکھے فرمان لگیا نہیں امی ایمن میں ٹر چلی ایدہ باپ بھی کوئی نہیں اج ماں بھی ٹر چلی جنہ دیاں ماں بچپن چ چھڑ جاندیاں نے اولادا نکرج بیٹھ کے روندیاں نے او پتر دیواراں نہ لگ کے روندے نے او میں امن میں ٹر چلی جڑا میرا محمد دیواراں نہ لگ کے رویا میری قبر جو روح تڑپ جائے گی او میں امن نے پھڑ کے سینے دے نال لایا سیدہ آمنہ یا سمان ول ویکھے عربی دے شعر پڑھ دیاں نے عربی دے اشعار جب فرما دیاں نے لوگوں ہر نوی چیز نے پرانے آیا جانا ہے جیڑا بن گیا نے ٹوٹ جانا ہے جیڑا آیا انہوں جانا ہی پہنا ہے نیا آمنہ بھی ٹر چلیاں پر میں جوندی رواگی امی ایمن فرمان لگی آیا آمنہ تو کی میں مر کے زندہ رمے گی کملی والے نو پڑھ کے ماں نے سینے لایا فرما دیا بولی تو حراؤ میں محمد پاک نو جنم دے کے چلیاں جدوں تاکہ دا ذکر ممبرات جاری روے گا میں آمنہ جوندی روا فرما دیا تاکہ دا ذکر روے فرما دیا جب تک دا ذکر ہوندہ روے گا بسم اللہ الحمدللہ الحمدللہ فرما دیا میں آمنہ زندہ ہی رواں گی آخری ہچکی لئی سید آمنہ نے کملی والا چکو محمد دی گودی چ رکھیا تے سید آمنہ دی روح پرواز کر گئی مرنا سارے نے دعا کریا کرو ماں نہ مرے وہ کسی دی ماں نہ مرے نہیں تے پوچھ کسی اس کو کلیاں بٹھا کے جی دی ماں مر گئی ہے رضوی صاحب نے پتہ مقصر گل سنا نا میرے کو لے کے وڈیرے جب بابا جی بیٹھے تھے میں کہ دن پوچھا بابا جی زندگی کی میں دی گزری جائے کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں چی گزر گئی پر شکر ہے رب دا پتر جوان ہوئے نے تے کوئی یورپ چلا گیا تے امریکہ ٹور گیا ہے تے کوٹھیاں بھی رب نے دیتیاں تے رب نے کاراں بھی دے دیتی ہیں تے دکھ سارے پھل گئے رب دا بڑا فضل ہو گیا ہے میں کہا بابا جی کو دل دی حسرت ہوئے کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب دا بڑا کرم ہے میں دیکھا تے بابا دی آنکھیں جو موٹے موٹے اتھرو پٹی صاحب میں پوچھا بابا جی روندے کیوں تے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی بیک کے دل کر دے کدے ہون ماں ہوئے نا کدے ہون ماں ہوئے نا کہنے لگے کوٹھی چے جانا سارے نظر ہوندے نے ماں نظر نہیں ہوندی ماں نہیں نظر ہوندی
کسی اس کو پوچھے جی دی ماں ٹر گئی ہے رات نو سرانے چو سر دے کے روندے نے تے ماں ماں کہہ کے روندے نے دعا کرے اکرم ماں نہ مرے کسے دی ماں نہ مرے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا ماما والے ماما والے ماما دے کلے سا فریاد لے جاندے آئے پر مویاں ماما والے رو رو اپنے چپے کر جاؤں دے بھائی مویاں ماما والے رو رو اپنے چپے کر جاؤں دے نوجوانوں نبی کریم نے اپنی ماں دی قبر بنائی چھوٹے چھوٹے پتھر اٹھا کے نبی کریم قبر بنا رہے ایمن فرما دیا نے میں چکے سنے نہیں اٹھنی تے بٹھایا ہوں فرما دیا میرا کلیجہ کب گیا ہوں جدو سونا اٹھنی تے بہ کے مڑ مڑ ماں دی قبر والا ویکھ دئی فرما دیا میں سونے نو مکے لے آئی ساری زندگی میں ایمن نے میرے نبی نو پالے آؤ نوجوانوں میرے نبی نے ماں دے بغیر زندگی گزاری پر ماں دیاں یاداں ساری زندگی میرے نبی نے ہوندیاں رہیاں ایک دن ابو جاؤں نے پتھر ماریا میرے نبی دے سر سے لگے آؤ سرکار دا خون نکلے آؤ نبی کریم روندیاں کعبے دے اندر آ گئے فرما دینے انما اشکو بسی و حزنی الاللہ ارد کی تھی کعبے والے آؤ دکھڑے کنو سناوا کنو سنانا یا نوجوان شام تک میرے نبی کعبے تھے روندے رہے شام دا بیلا چاچا میر حمدہ شکار کر کے کرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی امیر حمزہ فرما دے رونے کیوں کہن لگی کعبے کھلوں گزری سا محمد کلیاں نکرے بہ کے پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہن لگی سنے ابو جہل مارے ہیں نالے نوکرانی ٹردی کہنے لگی اج کدے اوندا بھی باپ زندہ ہوندا لوکیوں نو یتیم سمجھ کے نہ مار دے اج دی ماں زندہ ہوندی انج نکراں چ کلیاں بہ کے نہ روندا چاچے دا خون کھولے آئے جا کے ابو جان دے سرے چ کمان ماری کملی والے نہ پھڑ کے آ کے سینے لا لے آئے کہن لگے سونے آ چپ کر جا میں تیرا بدلہ لے آیا روی لکھ دے میرے نبی چاچے دے بادو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے میرا باپ زندہ ہوندا لوگ یتیم سمجھ کے نہ مار دے آج کدے میری بھی ماں زندہ ہوندی انج کلیاں بے بے نہ روندا پر میں کی کراں آج میرا باپ بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں تے موہیاں ماں والے رو رو آپے چپے کر جاؤں دے موہیاں ماں والے رو رو آپے چپ کر جاؤں دے امام بہقی رحمت اللہ علیہ نے حدیث پاک شعب الایمان چ لکھی فرما دے نے عشاء دی نماز پڑھائی ہے کہ نبی کریم نے صحابہ و رخ انور کیتا تے صحابہ ویکھیا کہ نبی پاک دی اکھیں چ جو اتھرو پہ گردن جے میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح تے دانے گردن عرض کیتی کملی والے جے کسے دکھ دیتے تے سانو 10 کملی والے تیری زلفاں دے کڑلا تو پتر وار دئیے میرے آقا فرمایا صحابہ میں نو کسے کام تے دکھ نہیں دیتے عرض کیتی سونے پھر روندے کیوں فرمایا میں نو امی یاد آ رہی ہے ماں یاد آ رہی ہے میرے آقا فرمایا صحابہ آج میرے کو پوچھو میرا کی دل کر دے عرض کی جی سونے فرمایا آج میرا جی کر دے کہ میں اس مسلح تے بیٹھ کے عشاء دی نماز پڑھ دا ہوا تے او حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہوگے تے میری امی دی آواز آوے میرے پتر محمد میری گل سن جا فرمایا میں محمد دا جی کر دے کدے امی دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں
کھیوا والیو تو قرب و جوار تو آمن والیو اج تے ماں بلاوے نا پتر نو کہ میری گل سن تے پتر پتہ کیویں بول دینے اج ماں بلاوے تے پتر کہندے نے اما چپ کرتے انہوں نہیں پتا او ظالمہ جڑی ماں نے تینوں بولنا سکھایا اج انہوں پتہ ہی نہیں ادھی رات ویلے پتر گھر آوے نا تے باپ پوچھے نا کتھوں آئے تے اج دے پترے جو گھوری پا کے ابو والے ویکھ دینے کہ باپ بیچارہ اگلی رات پوچھ دے نہیں کتھوں آئے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے پر میری ملت دے نوجوانوں او جنہاں نے ماما دیاں بولیاں دی قدرہ کی تھی نا میرے نبی نے پوچھ ماں دی بولی دی قدر کی حضور نے فرمایا کدے میری ماں بلاوے نا فرمایا میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں میں ہمیشہ یہ واقعہ سنانا میرے سیالکوٹ دی تاریخ دیکھ بہت بڑے خطیب گزرے انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنے خطابات فرمان دے سن کہ جدو میں جلسے تے تقریر کریں جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان مقرر شیر لسان عالم نبیل فاضل جلیل جامع العقول والمنقول حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہم القدسیہ آپ فرما دینے لوگ میرا اتنا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہنی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے میں گھر جاوانا تے میرے جوان پتر ستے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی وہ پڑھے لکھے اے رات دے 12:30 ہو گئے نے تے 1:30-2 بجے تساں گھر جانا ہے گھر جا کے دروازہ کھٹکایا ویکھ لیو امی جاگ دی ہو گئی رضوی صاحب نے تقریباً 30 سال گزر گئے سڑکاں تے میں نے 23 سال گزر گئے سڑکاں اسا اپنی زندگی چ راتاں نو بڑے بڑے منظر ویکھنے ہیں جدو سارا جہان ستا ہوندا تے اسی سڑکاں تے ہونے ہیں چور صاحب سردیاں دی رات سی میں کسی سفر تو واپس آیا میرے گاؤں دا ایک نوجوان میرا کلاس فیلو سی دا نام سی منظور سردیاں دی رات دھند بڑی تے میں اپنی گڈی کھڑی کر کے تے جدو گھر وال ٹریا تے میرے گھر دی گلی دے نال انہاں دا نوجوان دا گھر سی او دی وڈیری جی ماں رات 2:30 بجے گلی چ دروازے چ بیٹھی میں رک گیا تھے میں پریشان ہو کے پوچھا میں کہ چاچے جی ماں جی رات نو 2:30 بجے اتنے گلی چ بیٹھے ہو خیریت ہے کوئی پریشانی ہے مینوں دسو میں حاضر ہوں وہ مائی صاحبہ بڑی سادیاں جی میرے پنڈ دی مائی تے کہنے لگے حافظ جی وہ منظور نے اج فیکٹری اوور ٹائم لگانا سی اجے آیا نہیں اجے آیا نہیں تے میں نے سکون نہیں سی پہ ملتا نیند نہیں ہوندی تے میں دروازے چ بیٹھی ہاں جے آیا نہیں لوگ بسترے چرام پہ کر دے سردی دی یخ رات ماں پتر بغیر رضائی چ بھی سکون نہیں پہ ملتا کمبل چ سکون نہیں ملتا وہ باہر گلی چ دروازے چ بیٹھی ہے کیونکہ دا منظور نہیں آیا میں تو عجیب ایک گل سنا میں اپنے بابا جی حضور تاجدار چورا شریف دے کو لکھ دن بیٹھا تھے آپ فرما دینے کہ پتر میں جدو پرانا گھر سی نا جڑا پیران والا چوک وسن پورا لاہور تے آپ فرما دینے کہ میں جدو رات نو کسی پروگرام تو واپس ہونا تے اماں جی حضور نے نا میں دروازہ جدو کھولنا نا کمرے دا آپ فرما دینے جب تک امی جی حیات رہی ہیں میں اپنا بستر ماں جی دے قدمہ والے پاسے بچھا کے رکھیا ساری زندگی آپ فرما دینے جدو میں آکے تے دروازہ کھولنا تے امی جی دا پہلا زبان دے لفظ مبارک ہونا شاہ جی آگے ہو آپ فرما دینے کہ دن میں نے خیال ہے کہ میں روزانہ رات 2-2:30 بجے آنا پروگرام تو فارغ ہو گئے تھے ماں جی اک کھل جاندی ہے میرے آمنہ تے میرا خیال ہے کہ اصل ہے نا میں جدو دروازہ گڈی دا بند کرنا تے اماں جی نو دروازے دی آواز ہوندی تے ماں جی دی اک کھل جاندی آپ فرما دینے اگلے دن میں گڈی دا دروازہ بند ہی نہیں کیتا بالکل میں آواز نہیں نکالی تے میں بالکل خاموشی نال آیا نا اج میں دروازہ کمرے دا کھولیا تے اماں جی فرما دینے شاہ جی آگے ہو آپ فرما دینے پھر میں نے خیال آیا نہیں امی جی گڈی دی دروازے دی وجہ تو نہیں اٹھ دے اصل میں جدو چل کے آنا تو میری چپل دی آواز جڑی ہے نا جو تھی مرک دی وہ دن امی دی آنکھ کھل جاندی فرما دینے اگلے دن میں گڈی چی جتی اتار کے آ گیا تے دبے پاؤں آیا تے میں آکے ہلکے جے دروازہ کھولیا تے امی جی فرما دینے شاہ جی آگے ہو
آپ فرماتے ہیں پھر میں سمجھ آئی کہ نہیں اصل معاملہ اے نہیں، اصل معاملہ کہ جدو میں دروازہ کھولنا نا تے دروازے تے قبضے چو چین دی آواز آن دی ہے، اس آواز نال امی دی اکھ کھل دی ہے۔ فرماتے ہیں اگلے دن میں قبضے نو تیل لگا دیتا کہ جو آواز نہ ہوئے میری ماں دی اکھ نہ کھلے۔ آپ فرماتے ہیں میں جدو دروازہ کھولے تھے امی جی فرماتے ہیں شاہ جی آگے۔ آپ فرماتے ہیں میں قدم مبارک تے بوسہ دے کے تے بیٹھ گیا تے میں کہا امی جی تو آنو کیویں پتہ لگ جاندہ میں آگے تے اٹھ کے متھا چم کے فرما دیا شاہ جی ماما نو آوازاں نہیں ہوں دیاں جدو پتر آؤں تے ماما دیاں دل دیاں دھڑکنا ہی تیز ہو جاندیاں خورے کیڑی مٹی نہ رب نے ماں دا دل بنائے فرما دیا پتر آؤں نہ تے ماما دے دل دیاں دھڑکنا تیز ہو جاندیاں مولانا یوسف سیالکوٹی فرما دے کہ میں جدا کے دروازے تے ادھی رات ویلے ہاتھ رکھنا میرے پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی تے میری ماں دی آواز ہوندی کہ جوس با آگے ہیں تسی سمجھے نہیں باہر لوگ حضرت صاحب کہندے نے حضور کہندے نے علامہ صاحب کہندے نے لوگ ہاتھ چم دے جتیاں نو ہاتھ لگان دے لوگ ہاتھ جوڑ دے پیار کر دے تے گھر چو جڑی ان پڑھ پینڈو تے سادی جی ماں ہے نا انہوں تلفظ نا یوسف کہنا بھی نہیں ہوندا انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوندا بس پیار نہ کہہ دیئے وے جوس با دے آگے ہیں فرماتے سن ادھی رات ویلے خبرے کھڑے پیار نہ جوس با کہہ دیئے کلیجے ٹھنڈ پا دے دیئے کھیوا والے تینو چی راجپوت رانا صاحب جٹ صاحب پٹ صاحب ملک صاحب چودری صاحب پٹی صاحب کہن والے زمانے چا لکھاں بھی ہونگے پر او جڑا تینو بچپن چا پپو تے مٹھو کہا کہ ماں بلا دیئے نا اے ماں ٹر گئی نا پھر رات نو اٹھو ٹھڑویا کرے گا کوئی یونج بلاوے جی میں امی بلا دی کوئی یونج پیار کرے جی میں ابو کر دے سن پر ماں تے باپ جا کوئی ہوئے تے انہا ورگا پیار کرے تے بلاوے اینا دی بولی دی قدر کریا کرو اینا سامنے کچھ نہ بولے آجے اینا نو پچھا تے کانڈ کا نہ ٹرے آجے ابو جی کھڑے ہوما تے ابو دے سامنے بیٹھے آجے نا کدھر تیرے باپ دی بید بھی نہ ہو جاوے آر بے گڑی رحمت اللہ علیہ فرما دینے باپ مرے سر ننگا ہوئے پیر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی واپڑا دے چیئرمین تو لے کے بھائی زاہد صاحب زاہد نام نا جی زاہد صاحب تک جتنے پڑھے لکھے سٹیج تے تشریف فرماؤ تو تسی بھی سارے اس بات دے گواہ رہے آجے کہ آسی صاحب نے ممبر رسول تا بے کے آکھیا سی اور میں اپنے دور خطابت دا ایک دعویٰ کرنے لگا میں کہتے کیتے نہیں مگر میں دعویٰ کر رہا ہوں اور ممبر رسول تا بے کے کر رہا ہوں کہ میں نا چیز دے مطالعے دے مطابق نبوت اور صحابیت تو بعد نبوت اور صحابیت تو بعد اگر کو کسی نو مرتبہ تے مقام ملے آئے وہ ماں دی دعا نال ملے آئے اور میں اپنے دعوے تے دلیل رکھ رہا ہوں میں کہنا چاہنا ہوں کہ ماں دی دعا نال بندہ نبی نہیں بن سکتا ماں دی دعا نال بندہ صحابی نہیں بن سکتا اس تو بعد جتنے مرتبے تے مقام نے انہاں وچ جب تک ماں دی دعا شامل نہ ہوئے وہ مرتبہ ملتا ہی نہیں پاہمیں تابعین دا سردار سید التابعین حضرت خواجہ ویسے کرنی ہوئے گل سنا دے ماں تسی بول دے نہیں سبحان اللہ میں کیویں سنا دے ماں ایک باری سبحان اللہ کہیے تے جنت ایک درخت لگ دے آج اتنی سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے کہ میں تے جنت پورا باغ لگا کے آئے ہاں ڈی ایچ اے وچ بیریا ٹاؤن وچ 10 مرلے دا پلاٹ نکل آوے تے رات نیند نہیں آوندی تے جدا جنت چ باغ لگ جائے اونچا بولو موتیاری سرکار سبحان اللہ یہ سبحان اللہ بولنا ہر بندے دے وس دا روگ نہیں ہوندا سیانے لوگ فرماندے نے کہ بڑے لوگاں دے قد بڑے نہیں ہوندے بڑے لوگاں دے دل بڑے ہوندے نے دل دریا سمندروں ڈونگے دل دریا ورگا ہوئے سمندروں ڈونگا ہوئے بے چشک محمد دیاں لہرہ ہونا سونے دا نام آجے سبحان اللہ یا پہ نکل دی ہے
جدے جدے سینے چشک رسول دی اللہ رہا بولے سبحان اللہ، تھوڑا ہور اچھا بولو سبحان اللہ، پورا زور لگا کے ہاتھ چاہ کے بولو سبحان اللہ۔ میری تقریر پہ جو سبحان اللہ انہیں کہنا جڑا گھر امی نو امی جی تے ابو نو ابو جی کہندا ہے، ہونے لگ پتہ نہیں جانا، کیونکہ ان امی نو تے جی کہندا رواج ہی نہیں نہ رہا۔ ایک کوئی بندہ جنہوں جی کہندے ہو، جیاں نو جی کہندے ہو بس، او بولے جڑا امی نو بھی جی کہندا ہے۔ میں یہ نہیں کہندا بالاں دی ماں نو جی نہ آکھو، پر بالاں دی ماں نو بھی کہو تے اپنی ماں نو بھی جی آکھیا کرو۔ سارے بولو سبحان اللہ۔ کون ہے والی جدو ہجرت فرما کے مدینہ طیبہ آئے نا تے میرے نبی مشرق والچہرہ انور کر کے اپنے سینت اقدس تو کپڑا ہٹا کے نا تے لمبے لمبے سانس لے رہے، صحابہ دیکھ دے رہے۔ اگلے دن پھر تیسرے دن تے نہ رہا گیا تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی کملی والیا ادھر کیے؟ میرے نبی نے فرما انی لأجد نفس الرحمن من قبل الیمن، فرما ادھر مشرق چی یمن دا شہر ہے تے یمن دے شہر چک محمد دا دیوانہ بسد آئے۔ عرض کی تھی سونیا او کون ہے کملی والیا کون ہے؟ تن اساں بارے، من اساں بارے، اولادہ اساں باریاں، مکہ چھڑ کے تیرے پیچھے مدینے سونیا اسی آگے۔ او کیڑا جڑا آیا بھی نہیں تے کملی والیا پیار کری جا رہے ہو۔ عرض کی تھی یا رسول اللہ کون ہے؟ او کون ہے یا رسول اللہ؟ کون ہے والی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں نے، او دے دن روزے چ گزر دینے، اونٹ چار دا یار دی سنت ادا ہو جائے۔ عرض کی تھی کملی والے ہور نشانی کی ہے، فرمایا صحابہ او دے جسم سے برستی بیماری آ گئی، انہیں عرض کی تھی یا اللہ شفا دے دے، فرمایا سارے جسم تے شفا ہے، ایک حد تے درم دے برابر نشان رہ گیا ہے۔ عرض کی تھی کملی والے ہور نشانی کی ہے، فرمایا صحابہ جدو لوگ حسد نے روندا ہے، جدو لوگ روندے نے حسدا ہے۔ عرض کی تھی کملی والے ہور نشانی کی ہے، فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چنو جان دائی کوئی نہیں، آسمان دیاں گلیاں چا فرشتے گلائیوں دیاں کر دینے۔ عرض کی تھی کملی والے آؤ ایڈا یاشی کے مدینے کیوں نہیں آ جاندہ ہو؟ میرے آقا نے فرمایا صحابہ او دی ماں بڑی بیمار نبی نہیں ہے، میرے آنکھیں لکے ماں دیاں خدمتہ پہ کر دائے۔ عرض کی تھی سونے او دا نام کی ہے، فرمایا او دا نام خواجہ اویس کرنی ہے۔ عرض کی تھی کملی والے آؤ او کدے مدینے نہیں آیا، تسی کدے یمن نہیں گئے، ایک ایک نشانی کن کے کیویں دس دے ہو؟ فرمایا آن والی امت نو دسنا چاہنا، اے نہ سمجھے آج نبی نو ساڈا پتہ کوئی نہیں۔ فرمایا تو سچا عشق لے کے کائنات کسے نو کرج بہ جاؤ، مدینے خبر ہو جاندی ہے۔ نوجوان ادھر میرے نبی ذکر چھیڑ کے بیٹھے، ادھر یمن چ خواجہ اویس کرنی جدو شام ویلے اونٹ چار کے گھرے آندے نے، آ کے ماں دے قدم پھڑ لیندے نے، عرض کرتے ہیں اماں اجازت ہوے مدینے نبی ویکھیا ماں سینے لگا کے کہندی ہے پترا تو ٹر گیو میں مر جاواں گی، پترا مینوں کون سنبھالے گا؟ اماں فرماندیاں وے پترا میں اکھا تو نبی نہیں ہوں، مینوں چھڑ کے نہ جاویں۔ ایسا ماں دا فرما بردار روز ہی چپ کر جاندا ہے۔ ایک دن اونٹ چار کے آئے، ماں دے قدم پکڑ کے رہی جا رہے، کہنے لگے اماں اج مدینے لا گیا کلے جا پھٹ جائے گا۔ عرض کی تھی اماں ابو بکر ہر ویلے یار دی دید کر دین، عمر ہر ویلے یار دیاں گلاں سن دین، عثمان تے علی ہر ویلے یار دے کول بیندن۔ عرض کی تھی اماں اجازت دے دے نبی ویکھیا آ کے تینوں بھی دساں گا، سارا جگ بنانے والے نے اپنا یار کنا کو سونا بنایا۔ نوجوان اماں نے قدمہ تو پھڑ کے سینے نال لایا، اماں کہن لگی رونا وے جہاں نبی ویکھیا۔ نوجوان حضرت خواجہ اویس دوڑن لگے، اماں کہن لگی وے ذرا ٹھہر جاؤ، میں سنیا چار پیر مدینے جاندیاں لگ دے نے، چار آندیاں لگ دے نے،
मिठा पैरां दा वेला देनी वे दौड़दा जावी दौड़दा आवी जे नबी मिल पे ते वे खामी ना मिले ते उड़ीकी ना वे ध्यान रखी पीछे मां भी उड़ीका कर दी नौजवान खाजा वैस ने ठंडे पानी दा घड़ा भरिया मां दे सराने रखे आओ खाना बना के मां दे सराने रखे आओ मेरी मां नु किधरे तकलीफ ना आवे टुरन लगे मां दे कदम दबा के रो रही अथरू मां दे कदमां ते डिग देने अर्ज कीती अम्मा दुआ करी सोना घर मिल जाए नौजवान इधर खाजा बैसी अमन टुरन लगे उधर मदीने अमाया शब फरमा दिया ने नबी करीम हुजरे जो बाहर निकल गए मुड़ के फरमाया आशा मैं जरा बाहर चले आऊं मेरा एक मेहमान आवेगा ओ आवे उन्हों जान ना देवी ओ मैनू वेखन आ रहा है मैं भी उन्हों वेखना है मैं आशा फरमा दिया नबी करीम हुजरे चो निकल गए इधर खाजा वैसे करनी दौड़ते मदीने वाले आ रहे दौड़ दौड़ के पैरों में छाले पै गए ऊंट की खल दा लिबास फट गया बालों में धूड़ पै गई नाले रोंदे आ रहे नाले अर्दा करदे आ रहे कहंदे ने कमली वाले तेरा उवैस पिया आंदा जदों मदीने दियां दीवारां नजरी आईयां आशिक दियां चीखां निकल गईयां रोंदे रोंदे नबी दे हुजरे दे बाहर आए रिजवी सा मेरा दिल करदा ईमान ताजा करिए मदीने वाला खाजा वैस कहंदे आण गई सदा वसदा रवे तेरा दबारा या रसूल अल्लाह हुन जिदा जिदा दिल करदा मेरा दर वसदा रवे हाथ खड़ा करे मेरे नाल जिदा जिदा दिल करदा मेरा दर वसदा रवे ऊंची आवाज ना स्टेज वाले भी मिलके पढ़िए सदा वसदा रवे तेरा दबारा या रसूल अल्लाह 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 जिथे आंदा गरीबां दा गुजारा या रसूल अल्लाह जिन्हों लगता मैं कमाई ते पालना चुप रवे जिन्हों लगता मेरा लंगर मदीने आंदा है हाथ चुक के मेरे नाल कवे जिथे आंदा गरीबां दा गुजारा या रसूल अल्लाह खाजा वैसे करनी बड़े अदब दे नाल दरवाजा खड़काया अम्मा आजा फरमांदी कौन है अर्ज की अम्मा जी कुछ होवा ते दसा कौन सारी हस्ती यार पीछे मिटाओ आया अम्मा आशा फरमा दिया मैं किथों आया अर्ज की अम्मा जी अमन चु नबी दा उवैस आया जरा नबी करीम न बाहर भेजे आज मैं दीद करने आया अम्मा आशा फरमा दिया फे आने वाले आओ वे सरकार ते घर कोई नहीं खाजा वैस चीखा मार के रोने लग पे अर्ज की अल्लाह केड़ा गुनाह ते गलती आ गई अज हाजरी क्यों नहीं कबूल हुई अम्मा आशा फरमा दिया रोना थोड़ी देर मस्जिद नबी च बैठ जाओ जे थोड़ा उड़ीक ला नबी आ जाते ने अर्ज की अम्मा जी उड़ीका किवें इन्ना वेला ही कोई नहीं पीछे मां भी उड़ीका कर दी है अर्ज की अम्मा जी नबी ते नहीं मिले जरा पर्दे च आ जाओ मैं जाती बारी ओ बेड़ा ही वेख जावां
اتھے میرا وہی بسدا اما عائشہ فرما دیا میں پردے تھے ہو گئی اندر ہی کبھی کھریا والا والا آیا او دے والا وچ ڈھونڈے پیراں وچ چھالے نکیاں نکیاں چیزاں چھمدا نالے روندا ہوئے فرما دیا روندا روندا ہی باہر نکلے دروازے وچ جا کے مڑ کے کہنے لگا کملی والی آ بڑی دور تیرا دیوانہ بسدا ملنے آیا سٹر چلے سونے میں کچھ نہیں مانگدا کوئی عرض کر چلے جدو قیامت دا دیہاڑا آوے اپنے عاشقاں دی گنتی کرے وچ میری گنتی کر لئی جدو اپنے غلامہ دی گنتی کریں بچ میری گنتی کر لیں اما عائشہ فرما دیا روندہ ہی چلا گیا پیچھے میں بھی روندی رہ گئی آپ فرما دیا تھوڑی دیر بعد حضور اندر آئے سرکار ہیں جو حجرے چوے کے فرماما لگے عائشہ کوئی آیا سی اما عائشہ رو کے عرض کی تھی سونے تیرا کوئی اویس آیا سی سید عالم نے رو کے فرمایا عائشہ کیوں ہے دا سی عرض کی تھی سونے دے پیراں وچ چھالے تے والاں وچ دھوڑ تے اونٹ دی کھل دا پھٹیا لباس کو درویش تھی سونے کدھر دور ہی آیا سی نبی پاک رو کے فرمان لگے واہ یون والیا آپ ٹر گئے تے خوشبوواں محمد دے ویڑے چھڑ گئے باہر تشریف لے آ کے میرے نبی فرمایا صحابہ دوڑو تو میرا اویس ڈھونڈ کے لے آؤ مگر خواجہ ویسے کرنی مدینے دی چوچو نکل گئے کھیوا والیوں کو مجبار تو آن والیوں جو شام نہ پہی تھے ویسے گھر پہنچ گئے نبی نے ماں دروازہ کھلنے دی آواز سنی تھی اماں کہہ دیئے وے اویس آگئے دکھ نل بولیا ہی نہ گیا اماں کہنے لگی وے نبی وے خیائیں رو کے ماں دے قدم پھڑ کے کہنے لگے اماں لگ دے روندے ہی مر جانا ہے اماں کہنے لگی وے کی آیا عرض کی تھی اماں نبی گھر نہیں ملے اماں کہنے لگی وے تھوڑی دیر اڑی کے لینا سی عرض کی تھی اماں اڑی کے آ نہیں کدرے ماں دب ادب نہ ہو جاؤ اماں نے قدمہ دے پڑھ کے سینے نال لایا ماں کہنے لگی وے رونا یہ تم آ جائے دا فرما برداریں چپ کر ماں دعا دیں دیئے بیو ویس ماں دی خدمتی کری جاؤ تینوں ماں دیا دعاوانے سارا جگ نبی دیا گلہ کرے گا نبی تیریاں گلہ کرے جگ تے رب جدیاں گلہ کر دے جاؤ نبی تیریاں گلہ کرے گا سائی سردار نے آکھا سی کوئی کول رہ کے جادو کرے آکھے تے کوئی دوروں درجے لے جاندہ ادو رہندہ ہی ککھ سردار سائیاں جدوں اپنا ہی ککھ نہ رہ جاندہ بس ادو رہندہ ہی بابا فرید نے فرمایا میں اپنی نو مار کے تے دومی ہتھیں کٹ پھر بھرے خزانے رب دے فریدہ دومی ہتھیں لٹ پر پہلے میں اپنی نو مار ادو رہندہ ہی ککھ سردار سائیاں جدو اپنا ہی ککھ نہ رہ جاندہ موتو قبل انت موتو نام فقیر تینا دا باہو جنہ حق دی رمض پچھاتی ہوں میری ملت دے نوجوانوں اے محفلات روزانہ ہوں دیاں تسی بھی روزانہ میں بھی روزانہ تسی روزانہ نٹ تے بھی سن دیو یا کسی محفل تے تشریف لے کے جان دیو ہوگے ان زمانے چ ولی نے پر نعرے محفل چ بابے فرید دے کیوں لگ دے کیوں بابے ہر محفل چ نعرہ لگ دے اللہ محمد اللہ واہ میری گل دی تصدیق ہو گئی ہے نا
بھائی انہیں دنیا چ ولی نے تے نعرے فرید دے کیوں اور ہل کے چلیے بابے فرید دی قبر تے عالم تصورات جا کے تے مراقبہ کر کے پوچھئے بابا جی ولی تے بڑے تے نعرے تو آڈے کیوں لگ دینے تے فرید دی قبر چو اج بھی آواز آوے کہ پلا ہوئے میری ماں دا بلا ہوئے میری ماں دا او ماں جنہیں بچ بچا کیسی فریدہ نماز پڑھیا کر اکھیا امی نماز پڑھئے کی مل دائے تے آپ ماں نو پتا سی نا شکر پسند دے اکھیا ابو تو نماز پڑھئے رب شکر دے دائے اذان دی آواز آئی تے اکھیا امی نماز پڑھئے امی فرما تو وضو کرتے میں مسلح بچھاواں ماں نے پوڑی بنا کے نا شکر دی تے مسلح تے نیچے رکھ کے مسلح بچھا دیتا فرید نے نماز پڑھی تے اکھیا امی شکر تے نہیں ملی ماں کہتی پتر جو نماز پڑھئے تے شکر مسلح تے نیچے رکھ جاندے نے مسلح چکیا تے شکر دی پوڑی نکلی کھادی لطف آیا اگلی اذان دی آواز آئی اکھیا امی نماز پڑھئے امی فرما پتر تو وضو کر دے میں مسلح بچھاواں ماں نے پھر پوڑی بنا کے مسلح تے نیچے رکھ دیتی اس ماں دی عظمت انہوں لکھاں تے کروڑاں تے ارباں تے کھرباں تے بے شمار سلام او جنہیں شکر دیا پوڑیاں کھلا کھلا کے فرید نمازی بنا لیا ماں بڑی راضی میرا فرید نمازی ہو گیا ایک دن بابا فرید بارو کھیل کے آئے نا کہ آپ ہی مسلح بچھا کے تے نماز پڑھ لگے امی دیکھ کے فرما دیا وے فریدہ وے پتر وضو تے کر لائے عرض کی تھی امی وضو بارو کر کے آیا میں وضو کر کے آیا آپ نے نیت کر لئی نوجوان ادھر فرید نے مسلح بچھایا ادھر کمرے سے ماں نے بچھا لیا اس سجدے جماع رو کے کہنے لگی اج ماں دی عزت رہ جائے اج ماں دی لاج رہ جائے اج شکر نہ ملے میرے فرید دل ٹوٹ جائے گا عرض کی دیا اللہ کدھرے میرا فرید بے نمازی نہ آ جائے عرض کی دیا جب ماں دی لاج رکھنی آئے ادھر فرید نے مسلح اٹھایا نوجوان مسلح دے نیچے شکر دا دریا پہ چل جائے اب آدھے کے کہنے لگی اماں آتی ہے اماں دوڑ کے آئی کہ خبر شکر کوئی نہیں دیکھیں شکر دا دریا پہ چل جائے اماں سینے لگا کے کہنے لگی بے فریدہ اگے میں رکھ دی رہی آیا جیوں نہ رکھی اگے میں رکھ دی سا جو نہ رکھی ہے پتہ لگیا پاویں فرید ہی ہوئے پچھے دعاواں ماں دیا منو تے رضوی صاحب پٹی صاحب زاہد بھائی جان او کھیبے والے منو تے یاد آگی بخارا شہر دی ایک ماں تھک گئے ہو مست ہو گئے ہو شیخ سادی فرما دینے اونٹ مستے آوے تے ایک من دی بجائے 2 من پار چک جاندہ ہے مستی جی بولی جاؤ سبحان اللہ تھوڑا ہو روچا بولو سبحان اللہ نوجوان بچی دی شادی ہوئی بخارا شہر تے ہر عورت دی طرح او دی بھی تمنا رب میں پتر دے اچھا جدہ پتر ہے نا انہوں میں پتر نہ لی پیارے تے جدہ پتر کوئی نہیں انہوں میں پتر نہ لی پیارے ویک ماں دے جذبے او کہندی رب حبلی میں صالحین میں پتر دے یعنی جدہ نہیں انہوں میں پیار پتر نہ لیو کہندی میں پتر دے رضوی صاحب ساری زندگی پتر دیا فاستہ پھر کر دی ہے ادھی رات ویلے پتر آ جاوے نا تے ابو ڈانٹ دے ہون تے ماں تے پتر جنی ہے نا ماں جڑی پتر تے باپ دے درمیان کھڑی ہو جاندی تے باپ جڑک ماں نو مار کے کہندا تو ہی خراب انہوں کیتا ہے تے کہندی ہاں میں ہی کیتا ہے یعنی پتر دیا جھڑکاں بھی آپ سہ جاندی ہے تے جے کدے آپ بھی پتر نہ ناراض ہو ہی جاوے نا ہو ہی جاوے کدے ناراض تے پتر نو کچھ نہیں کہندی کہندی تیری ماں مر جائے تیری ماں مر جائے اپنے آپ کو کہہ رہی واہ ماں تینوں ہو رہے کیڑی مٹی نہ رب نے بنایا کہندی تیری ماں مر جائے اس بچی نے شادی ہوئی تے دعا کی تھی تے عرض کر دیا ربا میں نے پتر دے ایسی کملی والے دی دیوانی کہنے لگی جے پتر دینے گا تے ادھر نام محمد رکھاں گی تے تیرے محمد دا ملاد مناواں گی تے تیرے محمد دین دا عالم بناواں گی جنہ دے گھر اولاد نہیں نا وہ اپنی کچھ چیزاں یاد رکھو ایک تے نہ رکھو کہ میں پتر دے گا رب تو دا نام محمد رکھاں گا محمد دے نام نال کوئی ہور نام بھی رکھ سکتے مگر محمد ضرور نہ لگا مانگا دوسرا 7 جمعراتاں لگاتار گھر دے افراد خود ہی بیٹھ کے نبی پاک دا میلاد مناؤ جو بھی پکاؤ گھر وچ پکا کے خود ہی کھا لو 7 جمعراتاں لگاتار نبی پاک دا میلاد مناؤ چل دیاں پھر دیاں ماں باپ دو میں استغفر اللہ پڑھن 1100 مرتبہ روز
313 مرتبہ دعا پڑھن رب حبلی من الصالحین عشاء تو بعد رب ضرور پتر عطا کر دے گا. یہ میں تم تاجدار چورا شریف دا کلیہ پیدا سنا. اے پتہ رضوی صاحب نے کہ میرے بابا جی اولاد دے معاملے چ سپیشلسٹ سن. اجے کئیاں دی شادی بھی نہیں سی ہوئی ہوندی تے بابا جی فرما دیندے سن تیری شادی تو بعد اللہ تینوں اینے پتر دے گا تے او دے اے نام ہون گے. اتنا ہی ہوندے سن. میری پیدائش تو پہلے میرے بابا جی نے کئی سال پہلے میرا نام رکھ دیتا سی. اس بچی نے بھی عرض کی تھی یا اللہ پتر دے میں گا تے نام محمد رکھاں گی تے تیرے دین دا عالم بناواں گی. اللہ نے پتر دے دیتا. ماں بڑے چاواں نہ پاری تے نام محمد رکھیا پر جدو بچہ ٹرن پھرن دے قابل ہویا نا تے بچہ ٹھکرا کھا کھا کے ڈگ دے. ماں نو خیال آیا ڈگ دا کیوں ہے. ماں نے غور کیتا تے ماں دا کلیجہ پھٹ گیا کہ پتر دیاں اکھیاں تے ہن پر نور کوئی نہیں. پتر پیداشی نبینا پیدا ہویا اکھاں چ نور ہی کوئی نہیں. اس اللہ بھی جا کے سجدے جے رو کے کہن لگی میں ایویں دا نہیں سی منگیا. میں تے منگیا سی پتر دیویں گا یالی بناواں گی. ادھے اکھاں تو نبینا اکھاں چ نور ہی کوئی نہیں. ساری زندگی لوگاں دیاں ٹھکراں کھاوے گا. عرض کر دیے ربا تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دیاں اکھاں دا نور دے دے. اس درد نال ماں سجدے چ روئی. روندیا روندیا ماں دی اکھ لگ گئی. خواب وچ ایک سونا جہا بابا آیا. انہیں فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دیاں اکھاں دا نور دے دیتا ہی. ماں نے اٹھ کے ویکھیا پتر دیاں اکھاں دا نور واپس آ گیا. اے اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی. جنہوں دنیا امام بخاری کہندی. پتہ لگیا پاویں تابعین دا امام ہوئے, پتہ لگیا پاویں ولیاں دا امام بابا فرید ہوئے, تے پتہ لگیا پاویں محدثین دا امام ہوئے. پچھے دعاواں ماں دیاں تے مکھ دی مقادمہ 100 ہتھ رساتے گنڈ سرے تے جے اگلیاں تے پچھلیاں نو سارے مقام ماں دی دعا نال ملن تے مینوں تے تینوں مرتبے ماں بغیر کیویں مل سکدے. یہ چاندے ہو کہ زمانے چ کنڈ نہ لگے. سویرے اٹھ کے ابو دے ہاتھ چومیا کرو, امی دے پیر چومیا کرو. آخری گل ماں دے قدماں تھلے جنت. الجنت تحت اقدام الامہات. جنت ماں دے قدماں تھلے. اور جدے کول 10 مرلے دا پلاٹ ہوئے او نہیں ماں تے جدے قدماں تھلے ساری جنت ہوئے. اور یار ماں دے قدماں تھلے جنت تے روٹیاں ساری زندگی ساڑے ابو دیاں پکاوے. جتی ساڑے ابو دی پالش کرے. اپنے قدمہ تھلے جنت تے روٹیاں باپ دیاں پکاوے, کپڑے ابو دے دوے, استری کپڑے ابو دے کرے, جتی ابو دی پالش کر کے تے امی فخر تے ناز کرے. تے میں نو سچی دس جدے قدمہ تھلے تیری میری جنت جدیاں او خدمتاں کر دیو بابے دی کنی کشان ہو گئی. جی اچھا او بابے دی کنی کشان ہوگی جدی ماں بھی نوکریاں کرے. تیری تے میری جنت ماں کولے پر ساڑی امی دی جنت ساڑے ابو کولے. اپنی جنت ادب کرنا ہے تے اپنی جنت دی جنت بھی ادب کر. نہیں تے الف لام میم دی الف دی چوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھ. رب نے قرآن چ ماں دی شاناں بڑیاں بیان کیتیاں پر پورے قرآن چ رب نے کدھر ماں دی قسم نہیں چکی. پر جدو آئی نا بابے دی واری تے اللہ نے قرآن چ فرمایا ووالدین وما ولد. اللہ فرماندا مینوں قسم ہے باپ دی. عرض کیتی یا اللہ تیرا تے باپ ہی کوئی نہیں, تو تے لم یلد ولم یولد دیاں شاناں والا ہے. او تو آواز آوے گی میرا تے باپ کوئی نہیں پر میں تیرے باپ دی قسم چک کے دسنا چاہنا اس ابو دا حیا کری اے دا رب بھی حیا کردا. قدم ماں دے چوم دیو تے ہاتھ ابو دے بھی چومے آ جائے. آؤ آخر تے حضرت دائیہ قلبی والے واقعے دی فرمائش ہے. میں 5 منٹ چو سنا کے پھر اجازت چاہاں. تو ساں جو سبحان اللہ نہیں بولی تے میں بھی آج پھر اپنی منصوبے دے خلاف میں بھی نہیں تو تنگ کیتا. میں کہ چلو پر گل لے بے کہ انداز بیان کرچے بہت شوق نہیں میرا, شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات.
دل چ گل لے کے جاؤ، پیغام محفل دا ضرور لے کے جایا جی، گھر جا کے امی دے قدم چومے ہو تے ابو دے ہاتھ چومے آ جائے، ٹھیک ہے؟ وہ پوچھن کی ہویا تے آکھے میں امی ابو دی شان سن کے اتنے بڑے اجتماع کوئی ہے جڑا اٹھ کے آکھے آسی صاحب میرا رب میرے تے راضی ہے، میرے کو گارنٹی ہے کوئی نہیں نا، کوئی گارنٹی نہیں رب راضی ہے کہ نہیں، پر میرے نبی نے فرمایا آجا محمد تو گارنٹی لا لے، فرمایا رضا الرب فی رضا الوالد، سویرے اٹھ کے تیرا دل کرے میں ویکھا رب راضی کہ نہ راضی تے اپنے ابو دا چہرہ ویکھ تے ابو راضی ہے تے سمجھی خدا راضی ہے، یہ ابو ناراض ہے تے سمجھی خدا ناراض ہے، لہذا اپنی امی تے ابو نو راضی رکھو، تسی پاویں مدینے دی گلیاں چ پھر دے گل ماں پہ روندے ہون نا تے رب رسول راضی کوئی نہیں، تے بیٹھا تو کھیوے دی گلی وچ ہوویں تے گھر ماں پہ راضی ہون تے سمجھ پھر مدینے کملی والا راضی تے عرشاں والا خدا بھی تیرے